محمد دیاں کی تعریفاں سناواں، میں آقا دیاں کی تعریفاں سناواں، میں پیارے دیاں کی تعریفاں سناواں، میں عربی دیاں کی تعریفاں سناواں، او دی سونی سیرت تو قربان جاواں، او دی سونی سیرت تو قربان جاواں، میں مدنی دیاں کی تعریفاں سناواں، بڑا ظلم مکے دے ظالم کماؤں دے، بڑا ظلم مکے دے ظالم کماؤں دے، راواں دے وچ سڑ جو کنڈے بچھاؤں دے، ہاں راواں دے وچ سڑ جو کنڈے بچھاؤں دے، اونا لئی وی سونے نے منگیاں دعاواں۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، آمنت باللہ صدق اللہ العظیم۔ اچھا ٹھیک ہے، مہربانی، بس اوکے ہو گیا، ٹھیک۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور امام الانبیاء علیہ السلام دے درود و سلام دے بعد میں شکریہ ادا کرنا میرے محترم بھائی حکیم محمد بلال ثاقب صاحب حافظہ اللہ تعالی، جنہ یہ حاضری دا موقع دیتا ہے۔ اللہ پاک میرے بھائی نو اور انہاں دی پوری ٹیم رفاقہ دوستاں نو خیر و برکت عطا فرمائے، اور جنہیں تسی تشریف فرماؤ اللہ پاک تو انہوں خیر و برکت نصیب فرما دے۔ آج دا جلسہ اللہ دی رحمت دے نال شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال، اور مسجد دا نام ریاض الجنہ، اللہ کریم جس طرح مسجد دے اندر احباب تشریف فرمانے جنت دا ٹکڑا، اللہ کریم اسی طرح ہی ساریانو جنت الفردوس دا حقدار بنا دے۔ آمین کہہ دے، فائدہ ہوئے گا انشاءاللہ، اللہ تو انہوں برکتاں دے۔ جنہی میں گزارش کرنا چاہنا بڑے دھیان دے نال سننی ہے، بالکل تھوڑا جیا ٹائم ہے، تے اللہ کو دعا کرنا کہ اللہ پاک میرے کولوں کم زیادہ لے لے اپنی رحمت دے نال۔ سونا بڑا قیمتی ہے، سونے دی ویلیو بڑی زیادہ ہے، سونے دا مل بڑا زیادہ ہے، سونے دی اہمیت بڑی زیادہ ہے۔ دوستو سونے دے نال مٹی دے ذرات لگ جان، جیڑا مل سونے دا ہوندا ہے اوہی مل مٹی دا پہ جاندا ہے، جیڑی ویلیو سونے دی ہوندی ہے اوہی ویلیو مٹی دی بن جاندی ہے، جیڑی اہمیت سونے دی ہوندی ہے اوہی اہمیت مٹی دی بن جاندی ہے۔ مٹی اور سونا فانی چیز نے، فنا ہون والے نے، جڑی میں گزارش کرنا چاہنا وہ اے وے کہ سونے دے نال مٹی لگ جائے تے سونا بن جاندی ہے، اور جیڑی مٹی میرے محبوب دے قدمان دے نال لگ جائے سونا نہیں بندی، بلکہ اللہ پاک انہوں جنت دا ٹکڑا بنا دیندہ ہے۔ ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ،
جیڑی مٹی جتھے قدم سونے مصطفیٰ دے لگ جان اللہ تعالی جنت بنا دیندہ ہے اور جنت رب نے ہمیشہ تو رکھیے ہمیشہ تک رہے گی جیویں ازلاں تو انعام جنت دا چلے آ رہا ہے اسی طرح ہی امام الانبیاء دا نام چلے آ رہا ہے آپ دا ذکر چلے آ رہا ہے آپ علیہ السلام دی شان چلی آ رہی ہے آپ دا بیان چلے آ رہا ہے اور میرے مصطفیٰ دی شان دے حوالے دے نال میں گزارش کرنا چاہنا اس دنیا دے اندر بڑے بڑے رائٹر آئے اس دنیا دے اندر بڑے بڑے خطیب آئے اس دنیا دے اندر بڑے بڑے ادیب آئے اس دنیا دے اندر بڑے بڑے فلاسفر آئے اس دنیا دے اندر بڑے بڑے گریجویٹ آئے اس دنیا دے اندر بڑے بڑے حلیاں والے اور بڑے بڑے جبیاں والے اس دنیا دے اندر آئے نے لیکن یہ سارے لوگ یہ ساریاں ہستیاں یہ ساریاں ذاتاں امام الانبیاء علیہ السلام دی شان دے سامنے ہاتھ بن کے اس بات دا اعلان کر دینے کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے رب قلم توڑ دیتا زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد تسی بھی سارے زندہ آباد علماء دا نام آوے انبیاء دا نام آوے گج کے زندہ آباد کیا کرو علماء اہل حدیث یہ لوگ رب دا قرآن نبی پاک علیہ السلام دا شان بیان کرنے والے نے اللہ پاک نے قرآن پاک دے اندر اسے بات دا اعلان فرمایا اللہ پاک فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ جیڑا بندہ نبی پاک دی شان قرآن پڑھ کے بیان کرے او دے بارے فیصلہ کر لینا چاہید ہے جیڑا بندہ نبی کریم علیہ السلام دی شان اللہ دے کلام چو بیان کرے او دے بارے سانو اے بیان کرنا چاہید ہے کہ اے بندہ اے خطیب اے وائز اے مقرر اے جیڑا سب نالو بہتا پیار کرن والا اور نبی دا شان قرآن دے وچوں بیان کرن والا نبی دا مقام قرآن دے وچوں بیان کرن والا اوہ اسی ہاں ہو نہیں کر دے اسی ناچ گانے نہیں کر دے اسی واویلا نہیں کر دے امام الانبیاء علیہ السلام دی شان اسی اللہ دے قرآن دے وچوں بیان کرنے وہاں اور اللہ کریم نے سانو بڑا مقام عطا فرمایا ہے اللہ پاک نے سانو ترہ امتیاز دیتا ہے کہ اسی نبی دی شان اللہ دے قرآن چوں بیان کرنے اور ساڑھا ایمان تے عقیدہ ہے کہ قرآن بھی آلہ ہے صاحب قرآن بھی آلہ ہے قرآن بھی لا جواب ہے صاحب قرآن بھی لا جواب نے قرآن بھی بے مثال ہے اور صاحب قرآن بھی بے مثال ہے اور ساڑھا اعلان ہے وے ساڑھا بیان ہے وے ساڑھی للکار ہے وے ساڑھی یلغار ہے وے کہ جویں اسی اللہ دے مقابلے دے اندر اللہ دی ذات دے مقابلے دے اندر اللہ دی بات دے مقابلے دے اندر اللہ دیا صفات دے مقابلے دے اندر اللہ دے نامہ دے مقابلے دے اندر دودھا برداشت نہیں کر دے سانجی برداشت نہیں کر دے شریک برداشت نہیں کر دے اسرے مصطفیٰ علیہ السلام دی شان دے مقابلے دے اندر آپ دے مقام دے مقابلے دے اندر آپ دی ذات دے بارے دے اندر آپ دی بات دے بارے دے اندر آپ دی سنت دے بارے دے اندر آپ دی حدیث دے بارے دے اندر اسی کسے نو مقابلے دے برداشت نہیں کر دے اسی منے ہیں رب دا قرآن منے ہیں محمد دا فرمان منے ہیں کہو صلی اللہ ہو سارے بولو گاج کے صلی اللہ ہو پھر میں کیوں نہ اعلان کراں کہ دل کردہ صفت کارا اس پیر دی جیسے دی انگل یارو چان چیر دی وہ میرے مصطفیٰ علیہ السلام کیا شان تے کیا عظمت والے کہ دل کردہ صفت کارا اس پیر دی جیسے دی انگل یارو چان چیر دی ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے ویچ جی دی نہیں مثال جے چودویں دے چاند پامیں لکھا ہون کھان ایک پاسے نبی پاک جے کھلون کھان روشنی چنان دی ہوئے کٹھی ہون نو
پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو درمیانہ قد ہے سی نبی پاک دا اے دوروں ویکھیاں سی سی ابدا سونی سی پہچان نبی سردار دی اے دوروں شکل ویکھیاں سی ٹھاٹھا مار دی یہ میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے آپ نو عظمتہ اور مقام عطا فرمائے نے اخلاق دے اعتبار دے نال میرے سونے پیغمبر عظیم بن کے آئے نے اچھے اخلاق لے کے آئے اچھی دعوت لے کے آئے اچھا پیغام لے کے آئے کہ آپ علیہ السلام دے بارے دے اندر اللہ پاک دا قرآن کہندا ہے کہ الم نشرح لک صدرک کہو سبحان اللہ جنہوں نے قرآن نال پیارے کہو سبحان اللہ جنہوں نے نبی سلطان نال پیارے گج کے کہہ دے سبحان اللہ الم نشرح لک صدرک اے سونیاں اسی تواڈے سینے نو فراخ کیتا تواڈے سینے نو اللہ پاک نے کھولے ہے اے دا مطلب کوئی نہیں کہ سینہ رب نے بڑا کر دیتا دل اللہ نے بڑا کر دیتا نہیں بلکہ دا مطلب اے کہ سینے نو فراخیاں دیتیاں نے کہ سونیاں تو انو گالیاں نکالن والے گالیاں دین گے پر تسی انہاں دا جواب نہیں دیو گے تو انو مندہ بولن والے مندہ بولن گے پر تسی انہاں دا جواب نہیں دیو گے اے تواڈی مخالفت کرن والے مخالفتاں کرن گے پر تسیوں دا جواب نہیں دیو گے اے اللہ جڑے میری مخالفت کرن گے اللہ پھر انہاں دا حل کی ہوئے گا اللہ پاک فرماندے نے سونیا تسی نہیں بولنا اے تواڈی جڑا مخالفت کرے گا او دا میں رب آپ جواب دیاں گا کہ انا آتوینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر سونیا جیڑا تیری شیخ سونیا جیڑا تیری مخالفت کرے گا انہاں نو لتر میں پھیراں گا انہاں نو پولے میں ماراں گا اللہ پاک آندے نے تیرے بارے دے اندر مکے جنہ کو حرام مچا دیتا اے کہندے نے کہ محمد دا باقی نام نہیں رہ جائے گا کیونکہ بیٹا زندہ کوئی نہیں تے بیٹیاں تو نام نہیں چلدا بیٹیاں تو نام چلیا کردہ اے پتراں تو نام چلیا کردہ اے آندے سن نعوذ باللہ کہ محمد دی نسل کوئی نہیں اے دی بقا کوئی نہیں اے دا نام کوئی نہیں لوے گا اللہ پاک نے اعلان کر دیتا کہ سونے تیرا خاندان مکان والے انہاں دے خاندان مکا دیاں گا اے تیرا حسب نسب مکان والے میں ذلیل کر دیاں گا برباد کر دیاں گا او ذلیل ہوندے رہن گے اور اسی انشاءاللہ انہاں تے لعنت پاندے رواں گے انہاں ظالماں دا انہاں کافراں دا منہ کالا ہوندا رہے گا اور سونے مصطفیٰ دا بول بالا ہوندا رہے گا اسی وہ لوگ ہاں کہ جنہاں نبی پاک دی شان نو منیا قرآن پڑھ کے نبی علیہ السلام دا فرمان پڑھ کے میرے سونے نبی نو بڑا کچھ کیا کہن والے آنکھیا نعوذ باللہ مزمم اے صحابہ نبی علیہ السلام دی خدمت دے اندر اے سونے تو اڈا انہوں نے نام بگاڑ دیتا اے تو انہوں مزمم کہندے نے آپ علیہ السلام فرمان دے نے گسا نہ کرے آجے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ انہوں دے بارے کچھ نہ ماشاءاللہ جی ماشاءاللہ جزاک اللہ السلام علیکم زندہ آباد ماشاءاللہ جی فضیلت الشیخ حضرت مولانا ثناء اللہ ثاقب صاحب حافظہ اللہ تعالی تشریف لائے نے ماشاءاللہ تو انہاں دی موجودگی ہے میں دو چار سبق دیاں باتاں میں سنا لا انشاءاللہ بات بند کر دینی ہے کیونکہ تسی میرا بیان سن دے لگدا کچھ تھک گئے ہو کیوں جی ہیں جی تھکے تے نہیں اکے تے نہیں جاگ دے ہو ہاتھ کھڑے کرو ہاں جڑے جاگ دے نے اچھا کئی ڈر دیاں تھلے رکھے بھی شاید بدل جان اچھا ماشاءاللہ ماشاءاللہ شیخ فاروق عبداللہ صاحب فرما رہے ہیں کہ گھبرانا نہیں روٹی دا بھی انتظام ہے بھی ماشاءاللہ کہہ دے سبحان اللہ اللہ جو کھانا دے تے سبحان اللہ پا کے وہ کھاندا جو نہیں تے سانو ضرورت ہے اسی کھانا ہے او دا دیتا ہویا تے رج کھانا کا ہو انشاءاللہ
کیڑی گل کر رہا سا میں کہ نبی علیہ السلام دا نام بدل دیتا سون والے اللہ تین برکت دے بڑا مزہ آ رہا اللہ تین عزت دے اللہ تین مواحد بنا دے متبع سنت بنا دے میرے دوستو نبی علیہ السلام دا نام بدلے ہے تے نبی علیہ السلام دے کول صحابہ اے سونے تو اڈا نام بگاڑ دیتا اے تو انوان دینے مزمم ایسا مزمم ویسا میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے میرے صحابہ قبران دے کیوں ہو پریشان کیوں ہندے ہو او تے کسے مزمم نو مندہ پہ کہیں دینے اللہ تے میرا نام ہی اس تو جدا رکھ دیتا ہے او تے گالیاں کسے مزمم جناب ہے مزمم نو دین دینے رب نے مینوں تے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم اے شانہ عظمتہ میرے نبی دیاں علم نشرح لکا صدرک سونیا تو اڈا سینہ کھول دیتا اے تو انو مندہ بولن والے بڑے مندہ بولن گے لیکن تسی اے تو سینے دے اندر کوئی قدورت نہیں رکھو گے کوئی بغض نہیں رکھو گے تو اڈے جراب سینے نو میں کینے تو پاک کر دیتا اور پھر میں اعلان کرنا چاہنا کہ علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی لنگے آؤ گلی مہکا گیا جیڑی گلی لنگے آؤ گلی مہکا گیا پلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا اے سید کونین تے جگ اتے چھا گیا سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے کیا کہنے آپ دی عظمت دے کیا کہنے انہا مکے والے نے بڑا رولا پایا نبی پاک دی بڑی مخالفت کی تھی ابو جال نبی پاک دے مقابلے دے اندر تے آکے کہندہ ہے کہ تیرے نال کون ہے ساری برادری میرے نال سارا شریکہ میرے نال سارا علاقہ میرے نال سارا مکہ میرے نال سارے رفقا میرے نال اے سارے سپاہی تے فوجہ میرے نال تیرے نال کون ہے میرے سونے پیغمبر نے بڑے پیار دے نال جواب دیتا بڑے جناب حکمت پریا جواب میرے سونے پیغمبر دا آپ فرمان دینے ہاں میں ماننا وا ساری برادری تیرے نال سارا شریکہ تیرے نال سارا محلہ تیرے نال سارا مکہ تیرے نال سارے سپاہی فوجاں تیرے نال سارے لوگ تیرے نال اور تیرے نال سارا محلہ میں رب دا نبی نہیں کلا میرے نال میرا سارے گونج پہ جائے میرے نال میرا جدے نال اللہ ہوئے انہوں قبران دی لوڑ کا دیئے جدے نال پروردگار ہوئے انہوں ڈرن دی لوڑ کا دیئے جدے نال اللہ دا ساتھ ہوئے انہوں تو میرے دوستو نکیاں نکیاں ہون دی ضرورت کوئی نہیں اللہ اکبر اللہ اللہ میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے ایسی ہستی سانو عطا فرمائی اور ایسے نبی دا سانو غلام بنایا ہے کہ میں اعلان کرنا چاہنا ہوا کہ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی دنیا دیاں لوڑا تھوڑا مدنی مکا گیا اے دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی اُراں پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی اللہ پاک آندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ میں نو تو آنو عمل دی توفیق دے جنہ کو ٹائم ملے ہے میں انہاں کو اپنا جوڑا معاملہ بیان کر دیتا ہے اللہ قبول فرما لے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین